والحياة ليبلوكم أيكم أحسن عملا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام علماء کرام بزرگوں اور بھائیوں ساری جماعت جمعیت اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام شہر اور ضلعے وچ ہر مہینے بے شمار مقامات تے قرآن مجید دے دروس دا سلسلہ شروع کیتا گیا ہے جنہاں دا مقصد یہ کہ ساڈے ماحول تے معاشرے دے اندر قرآن پاک دی تعلیم تے فہم عام ہو ونجے اس سلسلے دا اج دا اے درس قرآن پاک تواڈے اس گراں تے پنڈ دے اندر منعقد ہو رہے ہیں میں دعا گو ہاں کہ اللہ صرف اور صرف اپنی رضا واسطے بیان کرن اور تساں احباب نو سنن دی توفیق عطا فرماوے ہر دور وچ ابلیس دی ایک کوشش رہیے کہ جیرے انسان جنت دے وارث بنن دی کوشش پہ کرنن
मैं जन्नत आली विरासत तो उन्होंने महरूम करके ते जहन्नम आले रस्ते ते चाल देवा। बेशुमार इंसान अज तो पहले गुजर गए कि इबलीस दी ए कोशिश उन्हां इंसानां नूं सिराते मुस्तकीम तो हटावण वास्ते जारी रही। अज दे दौर विच वी उंदी औलाद ज़ुरियत दी ए मेहनत जारी है ते अल्लाह आप ही बेहतर जानदा है कि क्यामत तक केरे अंदाज नाल उन्हां दी ए कोशिश जारी रहसी। चुनाचे हदीस पाक विच आया है इबलीस ने हजरत आदम अलैहिस्सलातो वस्सलाम दे सामने जेरे वेले सजदा करन तो इनकार कीता ते अल्लाह करीम दी तरफों मलून बना अर्ज कीती परवरदिगार मैं हजरत आदम ते इस दी औलाद दा मुकाबला करना कोई मैनु ताकत देने आ। मालिक कायनात फरमाया तेरे वास्ते ताकत ए है कि अगर हजरत आदम अलैहिस्सलातो वस्सलाम दा एक बच्चा पैदा हो सी तो तेरे इस दे मुकाबले च 10 बच्चे पैदा होने ना। एक दे मुकाबले च 10 बड़ी ताकत है। इबलीस अर्ज कीती अल्लाह ए भी हो वेंदा है कि कदई थोड़े भी बहु सारा दे उत्ते डाढ़े थी वेंदे ना। ओ थोड़े होवेन ते मेरी औलाद ज्यादा होवे ते डाढ़े हो वन वत होर कोई ताकत दे। अल्लाह करीम फरमाया ए होर ताकत भी जिसका इशारा आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कीता है इन शैतान यजरी मिनल इंसान मजरा दम। शैतान बंदे दे वजूद दे अंदर इवें गर्दिश करेंद जिवें खून बंदे दे अंदर गर्दिश करेंद। अल्लाह फरमाया तू इन्यार गर्दिश करे से ते दिल च वसवसे पैसे। इबलीस आखा बस हुण मैं राजी हां। हजरत आदम अलैहिस्सलाम रो पे अल्लाह इबलीस नूं तां ए डबल ताकतां मिल गईयां ते मेरी औलाद दा के बणसी। मालिक कायनात फरमाया प्यारे आदम अपनी औलाद नूं दस देवे जेकर सारी जिंदगी शैतान दे आखे लगे रहे ते सकरात लगन तो पहले ते मौत दे आसार आवन तो पहले उन्ना आंसू चवाए मैं अल्लाह दे सामने शर्मिंदा होके रो पे मैं अल्लाह सारी गलतियां माफ कर देता। शैतान ता सिरज मिट्टी पई अल्लाह मेरिया सारिया ताकतां ता खाक च मिल गईयां। अल्लाह फरमाया बस जिसे तू मंगना वे दे छोड़िए ते जरा एहसान मैं हजरत आदम की औलाद ते करना हाई वह भी मैं अल्लाह करीम कर छोड़ा है। कोशिश बहरहाल हर दौर चुंदी रही है ते उन इबलीस दी कोशिशों विचों एक कोशिश ए सब तो वड़ी रही है कि इंसान नू बराहे रास्त अल्लाह करीम दे दरबार तो मायूस करो। ए इंसान दे जहन दे अंदर गल पकाओ कि तू तो गुनाहगार है अल्लाह करीम तेरी सुनदा नहीं हर वेले गलतियां थीनियां सगीरा गुनाह हो गए कबीरा गुनाह हो गए अल्लाह दे अहकाम तो कंड कर बैठा अल्लाह दे अहकाम दी बगावत थी गई तेरी जिंदगी दा कोई लम्हा खतावां तो पाक नहीं। ए गल इंसान दे जहन च इबलीस पकवाइए ते वत दूजा पॉइंट नाल पकवायास जिस वेले तू गुनाहगार है अल्लाह करीम तेरी सुनदा नहीं हुण तू कह नेक बंदे नू आख जो ओ अल्लाह करीम नू आखे अल्लाह तेरी सुनदा नहीं ते उसकी मुड़ेंदा नहीं। ए गल लोगां दे जहन च गई पक ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुकाबले विच जेरे लोग आप दे रस्ते ते कंडे विछावण आले हन इमाम उल अंबिया ते पत्थरां दी बारिश करण आले हन आप नू शायर ते मजनून दे फतवे लावण आले हन आप दा 3 साल माशी तौर ते बाइकाट करण आले हन आप नू वतन छोड़न ते मजबूर करण आले हन आप दे साथियां नाल जुल्म ते ज़ियादतियां दी हद्दां मुका देवण आले हन। उन्हां दा वी इहो अकीदा है हा उलाए शफाउना इंदल्ला साडी इन्हां दे अगू ते इन्ना दी अल्लाह दे अगू अल्लाह साड़ी सुनदा नहीं ते इन्ना दी मुड़ेंदा नहीं। मालिक कायनात फरमाए मेरे महबूब मैं अल्लाह करीम एक ऐसे इत्तेफाकी इंसान दा किस्सा सुनावा कि जेरा इत्तेफाकी अजीम शान बंदा तुहाडा भी जद्दे अमजद है ते मक्के आलां दा ये दावा है कि हजरत इब्राहिम अलैह सलातो व सलाम साडे जद्दे अमजद हन जिन्ना दे मुत्तफिक अलैह होवण दे उत्ते दुए थोक बराबरी कीती खलोते न। मैं अल्लाह करीम उस पैगंबर दा हाल सुनावा ते कानून पता लग वञे सारी कायनात वालां नूं कि मैं अल्लाह करीम तो कोई भी मनवावण वाला
फायदा ही नहीं होया। अगर मर्जी करनी है मैं अल्लाह आपड़ी करनी है, मेरे तो कोई काम आपड़ी जोर ते ताकत नाल करवा सकदा। मेरी बोली समझेंगे पहले, चुप बावन नाल मैं को खतरा लग गया, मेरी बोली नहीं पै समझ। फर्क बहुत सारा ख्याल करे है कुछ हां ना कीती रखो जो तसली मैं रावे है। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام۔ سورة ہود 12واں پارا تے آیت نمبر 69 میرے سامنے۔ انشاءاللہ میں جڑا مقام پڑھساں تانوں حوالہ نال نال دکھاونا انشاءاللہ۔ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى۔ اللہ فرمائے میں نو اللہ کریم ہون دی قسم، ساڈے بھیجے ہوئے فرشتے آ گئے حضرت ابراہیم علیہ السلام دی خدمت وچ۔ مسئلہ ثابت ہو گیا ہے، فرشتے ٹر کے حضرت ابراہیم خلیل اللہ دی خدمت وچ، جڑا ہر جگہ تے حاضر ناظر ہوئے اس کول ٹر کے تے آون دی ضرورت۔ مسئلہ مک گیا۔ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى۔ کیوں اللہ کس واسطے ان فرشتے؟ اللہ فرمان بالبشرا، بیٹے دی خوشخبری ہن کے نال پوترے دی خوشخبری وی۔ ٹھیک تے کیویں نام نا حضرت ابراہیم علیہ السلام جو دعائیں منگدے رہے ہیں۔ رب العالمین دا قرآن سورۃ الصافات 23 پارا، مالک کائنات دی لارے کتاب میرے سامنے، آیت نمبر 100 سورۃ الصافات 23 پارا۔ رب حبلی من الصالحین۔ ہن تازہ تازہ قربانی گزری ہے، مسئلہ احباب ذہن دے اندر رکھے۔ صحابہ کرام جڑے ویلے سوال کیتا ہے اللہ دے محبوب، اے جڑیاں اساں قربانیاں کرے نے، قربانی دا کی مقصد اے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا، قربانی دے بارے پوچھن والے میرے ساتھیو، سننا تو ابیکم ابراہیم علیہ الصلوۃ والتسلیم، قربانی حضرت ابراہیم خلیل اللہ دی سنت اے، حضرت ابراہیم خلیل اللہ دا طریقہ ہے، حضرت ابراہیم والا عمل اے۔ پر بزرگو ذہن تے جملہ حاضر رکھے، اے قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا، تے میری جماعت جمعیت شاتوں تو ہی دوا سننا دا کی دے۔ قربانی والا عمل قبول اس بندے دا ہو سی جس دا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا۔ کتنا صاف مسئلہ ہے، عقیدہ حضرت ابراہیم والا نہیں تا قربانی والے عمل کرن دا بھی کوئی فائدہ نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ قرآن دس، اکھے رب حبلی من الصالحین، اے میرے پروردگار، میرے پالنہار تے میرے داتا، مینوں اپنے دربار وچ نیک اولاد عطا کر۔ حضرت ابراہیم دا عقیدہ نیک اولاد دیوان والا کون اے؟
یہ عقیدہ ہویا تا قربانی قبول ہو سی اولاد عطا کرن والا اللہ کریم تو سوا ہور کوئی نہیں حضرت ابراہیم اولاد اللہ کریم تو منگیے ہن جڑے بندے دا ایو ایمان تے یقین ہے کہ اولاد مل سکدی ہے تا اللہ دے دربار وچ مل سکدی ہے اس بندے دا عقیدہ حضرت ابراہیم نال رلدا ہے قربانی کرے گا ونجے ہر ہر والدے بدلے چ اللہ کریم نے کیا دیندا ویسی خون دا قطرہ زمین تے ڈھاسی نہیں اللہ کریم پہلے قبول کر ہنسی کیونکہ عقیدہ حضرت ابراہیم خلیل اللہ نال رلدا ہے تے اللہ تو اولاد کیوں نہ منگے نا مالک کائنات نے منظر بیان کیتا ہے اے میرے سامنے پنجی سی بارہ کھلا ہوا ہے سورۃ النحل مشہور آیت نمبر 49 تے 50 للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یحب لمن یشاء اناثا ویحب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر وحمد اللہ تیرے سمجھاون تو قربان آسمان دی بادشاہی دا مالک وی اللہ زمین دی سچی بادشاہی دا مالک وی اللہ سچی بادشاہی دا دعویٰ اگر ڈھک دے تا صرف اللہ کریم نال سونا لگ دے اساں دنیا تے انہاں گناہگار رکھیاں نال او حکمران وی ویکھن جنہاں دا دعویٰ اسمبلی ساڈی مٹھ وچ فوج ساڈے کنٹرول دے اندر ہے ساڈی اجازت تو بغیر کوئی چوں وی نہیں کر سکدا لیکن جڑے کل حکمران ہن کچھ مدت تو بعد جیل دے مہمان سانو نظر آئن اقبال نے آکھے تے بہو خوب آکھے اے میرا اللہ تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کر دے تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کر دے اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں مالدارو ناز نہ کیتا کرو جڑے اللہ نے دولت تے زمین تے جائیداد دتی ہیں در در دا بھکاری وی بنا سکدا ہے فخر نہیں کرنا اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے آ کر کے گل دی فرمایا میں اللہ دی بادشاہی دا نمونہ سن بندہ یا خلو کو ما یا شام اللہ پیدا کرے دے جی اللہ دی اپنی مرضی آوے تے پیدا وی کیویں کرے دے آکے یہ بولے میں یہ شاو اناسا جنو چاہاں میں اللہ کریوں دھیاں ہی دھیاں دیتی رکھاں نرینا اولاد تو محروم چا کراں تے جنو چاہاں سر پتر دیتی رکھاں دھیاں تو میں اللہ ویڑا خالی چا کراں تے جے کر میں اللہ دی مرضی بن ونجے دھیاں تے پتراں دے جوڑے رلا رلا کے چڈیواں تے جے میں اللہ کریم دی مرضی بن ونجے میں اللہ کریم مہرا لا دیواں تالے لا دیواں جندرے چلاواں نہ دھی دیواں نہ پتر دیواں میرے کو پوچھنا نہ جمع ہی نہیں کون آ سکتا مقابلے چ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ بیوہ نال آپ صلی اللہ علیہ وسلم دا رشتہ ہوئے اللہ نے بیوہ نال نکاح کرن تو بعد اپنے محبوب نو ڈوب بیٹے وی دتن حضرت قاسم تے حضرت عبداللہ جنو طیب تے طاہر وی سڑے نے انہن تے چار بیٹیاں وی دتیاں بی بی زینب بی بی ام کلثوم بی بی رقیہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ لیکن کواری بی بی عائشہ صدیقہ نال نکاح ہوئے باوجود حسرت بھی کریں دی رہ گئی اللہ کریم نہ دھی دیتی ہے نہ پتر دیتا ہے اے خزانے کہندے قبضے وچ کیڑا قصور ہے ساری جماعت دا مخالفتاں جو تھیندیاں پئیاں الزام تراشیاں جو تھیندیاں پئیاں شیخ القران دی گردن تے اسرے دے چل گئے پشاور دی سر زمین وچ تے تہاڈا علاقہ سنگھوال دی جامع مسجد گیا پیر بخاری تے جے ویلے گولیاں دی بارش ہوئی تے مجمع والے ڈر کے تے اندر حال
محل چ گھس گئے ہیں دروازے بند چا کیتے ہیں پیر بخاری نو سد ماری شاہ جی تساں وی اندر آوانیو باہر گولیاں دا مین وسدا پیا ہے پیر بخاری نے گریبان کھول کے فرمایا او مینوں آکھ دیو مسجد دے حال وچ آون باہر گولیاں دی بارش تھی دی پئی ہے اندر کوئی ہور خدا ہے جڑا بچا گن سی نعرہ تکبیر اللہ کیڑا قصور ہے اور کیری غلطی ہے یجعل من یشاء وکیما انہ علیم قدیر او میاں کتیاں نو بچے کون ہے دیندا جڑی تر دیے لا کے قطاراں تجربہ دے دیو کتیاں نو بچے کون ہے دیندا جڑی تر دیے لا کے قطاراں او مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہاراں خاکی اے تاں منگ دے رب کولوں تو تا در در کریں وے پکاراں حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سن رب حبلی من صالحین اے میرے پروردگار مینو اپنے دربار وچ نیک پتر عطا کر تے جڑے ویلے دعا کرن لگن بزرگوں تے بھائیو اللہ دے سامنے کیاں دا واسطہ وسیلہ وی نہیں دتا کیوں اللہ اعلان کیتے قرآن پاک وچ 26 پارا تے سورت دا نام سورت کاف سورت کاف کھولی بیٹھا آیت نمبر 16 26 پارا میرے سامنے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنْسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ ملکوں میں منے نا چودریوں تے خانوں میں منے نا چھاتوں تے چلنا ہوئے بغیر سیڑھی دے کوئی نہیں چڑھ سکدا کیونکہ چھت پریوں دیے کوٹھا اچھا ہوندا ہے تاں تا سیڑھی دی ضرورت ہے اللہ نے قرآن پاک وچ اعلان چا فرمایا ہے میں اللہ تا بندے دی شاہراہ کول وی زیادہ نال تے نیڑے ہاں تے جڑا پروردگار شاہراہ تو زیادہ قریب ہوئے اتا پوڑی والی مثال لیون دی ضرورت کوئی نہیں میں منے نا افسر نو ملنا ہوئے بغیر چپڑا سیدھے کوئی نہیں مل سکدا کیونکہ افسر نو اے پتہ نہیں ہوندا میرے آفس تے دفتر دے بوئے تے کون آیا کھلوتا ہے کیرے علاقے دا بندہ ہے کیرے کم نال آیا ہے تا چپڑا سیدھی پہلے منتا کریں نے انہیں یار تو ونج کے تعارف کرا تے ملاقات کرا او گل کریں دے تے ملاقات نہ تھینیاں اللہ فرما دے نعلم ما تو وسوسے بھی نفسو میں اللہ تا بندے دے دل دے خیال وی جاننا تے جیرا پروردگار بندے دے دل دے خیال نو جاننا اللہ ہوئے اتا چپڑاسیاں دی ضرورت کتنا صاف قرآن دا اعلان ہے پر میں سنا سکنا منوا منا لال ہے ذوق نال جواب دی ویچا مت اللہ قبول کر کے دے راضی تھی ونجے دل دا حال جانن والا سر کون ہے باہر والے بزرگاں دا جواب نہیں آیا کہ پتہ اے دہاڑے قیامت دے نجات دا ذریعہ بن ونجے جواب دل دا حال جانن والا سر کون ہے ہور اچا کون ہے اگلا جملہ دل دی تختیاں تے لکھنا ہے نوجوان بھائی جڑے میرے بیٹھے نا خاص طور تے میرا جملہ نوٹ کرے دل دی تختیاں دے اوتے دل دا حال جانن والا صرف اللہ جملہ کیڑا سناونا چاہنا اگر میرا اللہ دل دا حال نہ جاندا ہوندا تاں تو گنگیاں دی کون سنیا جڑے گنگے
زبان نال مگ نہیں سکدے زبان نال یا رحمان آنکھ نہیں سکدے زبان نال یا رحیم یا کریم آنکھ نہیں سکدے کوئی پرواہ نہیں بندہ جے زبان نال نہیں مگ سکدا دل نال مگنا تیرا کم ہے سن کے دے جھولیاں بھرنا میدا کم ہے آ تا سہی اللہ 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 دعا قبول کی تھی آ گئے فرشتے حضرت ابراہیم علیہ السلام دی خدمت وچ آ کے کیتے اللہ کریم نا قالو سلاما فرشتے آ کے آکھن لگے اللہ دے خلیل تواڈے تے اک واری سلام ہوے سلمنا سلاما جملہ فعلیا ایک واری تواڈے تے سلام ہوے اللہ دے خلیل اگوں جواب دیتا کالا سلام جتنے توڑی جیندے رہو تواڈے تے سلام ہی سلام ہوے فرق دیکھو نا جی کالو سلامن کالا سلامن جملہ اسمیہ جس یہ دوام تے استمرار ہوندا ہے ساڈی سرے کی مانا ہوندا ہے سلام سلام سلامتی کول ہوئے سلامتی دا مانا خیر ہوندا ہے جتھاں پیر ہوونے اللہ دی طرف خیر ہوونے تے ساڈی سرے کی بولی چاد انشاءاللہ وسدے رہو سلام اساں ملاقاتاں کرے نے تے پہلے کی ہوندا ہے سلام سلام کو نہیں دیا ہونا ملے سب تکڑے ودے ہیں خیر ہے محبت پیار پیدا کرنا ہوئے تا سلام کیتا کرو سلام والا تحفہ اے جیاں تحفہ بندے دا دل چھکی ویندا اللہ وت کے ہوئے اللہ فرما دے فما لبسا ان جا بیجلن حمید آیت نمبر 69 سورۃ ہود تے 12واں پارا مہماناں نو بلاون تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے دیر نہیں لئی اپنے گھر دے اندر تشریف لے گئے نا ون کے وچھا کٹھائی نے ذبح کرن تو بعد تل بھن کے ٹریاں وچ سامنے آن رکھن پلیٹاں دے اندر اللہ کریم وچھا ہائی کیو جیاں اے وی اللہ دے قرآن کولوں پچھ گنا مالک کائنات دی لارب کتاب تے سورت دا نام سورت زاریات 26 پارا آیت نمبر 26 میرے سامنے کھلنی ہوئی ہے فراغ الہ آلہی فجا بیجلن سمین گھر چلے گئے حضرت ابراہیم علیہ السلام تے مہمانہ کل پچھا بھی نہیں اساں پاکستانی تا پوچھ دے ہیں یہ چاہ پی تو ہاتھ کرو چاہ یہ چاہ پی تو اگلا ہے شرم آمد بڑی مہربانی جی دوجہ پاکستانی ہوں ہن یہ رہا دن چاہ پی سو کہ مطلب میں پلا کے راسا میں چھوڑنا کو نہیں تے تریجے پاکستانی ہوں ہن جڑے پہلے چاہ دیں جی چاہ تا نپی سو ٹھیک ہے تا بیٹھا ہاں بی جلی سمین موٹا تازہ وچھا تے پچھا بھی نہیں پیغمبران دے اخلاقی انن کہ مہمانہ واسطے آلہ تو آلہ شہ قربان کی تھی کھلن اللہ وقت اللہ کریم فرمانے فلما رائی دیا ہم لا تو سلو لئی نکرہم و اوجس منہم خیفہ حضرت ابراہیم علیہ السلام دیکھ دیں کہ میں سامنے موٹا تازہ وچھا کو کے بھون کے سامنے انہا دھیان رکھا ہے اے ہاتھ بن کے بیٹھے ہوئے
فکر ربہو الیہم حضرت ابراہیم نیڑے کیتے فرماون لگے الا تاکلون کھاندے کیوں نہ ہو کھو نا یار بسم اللہ کرو کھو نا ہاتھ بن کے بیٹھے ہوئے ہیں کھو یار پاکستان دا کی حال ہے مہمان نہیں پیا کھانا کہ چلو شکڑے بچ ویسی گھر کم میں آ ویسی خیر خیر پیغمبر دا اخلاق دیکھو نا کھاؤ نا یار ہتھاں نو دیکھ دین ہاتھ بن کے بیٹھے ہوئے لا تاں سیلوئی نہیں ہتھاں نو لمبائی نہیں کریں دے گوشت والے پاسے نہ کہ رہوں حضرت ابراہیم سمجھ گئے جو میرے دشمن گھر اے بیٹھے ہو سکدے مت مینوں کوئی نقصان پہنچاویں کیونکہ اس دور دا رواج ہی جیڑا بندہ کہدے گھر وچوں کھاوے پیوے کوئی نہ دشمن سمجھاویں دا ہوندا ہائی تے جے کر کوئی بندہ دوجے دے گھر وچوں پانی دا گھٹ وی پی گھنیا روٹی دا ہک نوالا وی چک گھنیا وجود دے ٹکڑے کرا دیندا ہوندا ہی نمک حرامی نہیں کریندا ہوندا سارے پاکستان والا تحال نہیں جہاں دے نال دوستی رکھی اسے نو دھوکھا دتا جہاں دے نال تعلق بنایا اسے نال غداری کی تھی جہاں دے نال کھادا پیتا اسے نال نمک حرامی کی تھی سارے ملک والا تحال نہیں حضرت خلیل سمجھ گئے کہ اے جرے میرے گھر دی پکی ہوئی شے بھننا ہے گوش نہیں کھا دے نہ کہ رہوں میرے دشمن ہے بیٹھن وہاں جیسا منہم خیفا تے دل دے اندر ڈر گئے مسئلے کو ذرا سمجھنا ہے وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً حضرت ابراہیم دل وچ ڈر گئے حضرت ابراہیم توجہ ہے نا دل وچ ڈر گئے تے دل دا حال جانن والا صرف کون ہے قالوا لا تخف فرشتے آکھن لگے ڈرن دی کوئی لوڑ نہیں اللہ حضرت ابراہیم تا ڈریاں دل وچ تے دل دا حال تا تو جان میں آ گئے پاکستان والے آکھن لگے فرشتے دل دا حال جان میں پیر فقیر کیویں نہیں جان دے سن دے پے او جی قرآن چ نہیں آیا پیا حضرت ابراہیم دل دے اندر ڈرے ہن تے فرشتے آکھن لگے لا تا خوف ڈرن دی لوڑ نہیں جے فرشتے دل دا حال جاننے تا سارے پیر فقیر کیوں نہیں جان دے وہاں قرآن تے دے سمجھاون تو قربان ونیا 14واں سپارہ تے سورۃ دا نام سورۃ الہجر اے سورۃ الہجر میرے سامنے آیت نمبر 52 14واں پارہ کھولی بیٹھا قاد ان منکم وجلون حضرت ابراہیم علیہ السلام پہلے تا دل وچ ڈر گئے جو ایک کھاندے نہیں میرے دشمن تے وات اپنی زبان نال بول پے جو میں تواڈے تے ڈرا بیٹھا زبان نال بول پے قال انا منکم وجلون یار میں تا تواڈے تو خطرہ محسوس بیٹھا کرنا دشمن تمی ویکھا دے کیوں نہ او جڑے ویلے حضرت نے اپنی زبان نال فرمایا میں ڈرا بیٹھا دشمن تمی ویکھا دے کیوں نہ او قالو جل او آکھن لگے ڈرن دی کوئی ضرورت نہیں فرشتے دل دا حال کوئی نہ جان دے فرشتہ تا آکھا جو ڈر نہیں جو حضرت ابراہیم زبان نال بول پے مسئلہ حل ہو گیا کہ نہیں اگا سنو اساں تا اس مہمان دی عزت کرے نے جڑا واقف ہوئے نہ واقف تو تا توجہ ہی کوئی نہیں کریں دا ہاتھ بھی کوئی نہیں ملیں دا تے حضرت ابراہیم دا کردار ویکھو نا واقف بندے تے انہاں دی تعظیم تے تکریم پہ کریں نا مہمان نوازی پہ کریں اللہ اللہ کھاندے کیوں نہ ہو ڈرا بیٹھا کہ ڈرو نہیں تے کیوں نہ ڈرا انا ارسلنا الی قوم لوط اسا کھاندے ای واسطے نے جو اسا انسان کوئی نے اسا انسان دیلے رکھے نہیں
कौन हो असा तो नूरानी फरिश्ते हैं ते नूरानी फरिश्ते खावन पीवन तो पाक होने असा तो हजरत लूत अलैहि सलातुम वस्सलाम दी ना फरमान कौम नू तबाह करन वेंदे पैसे ते रब्बुल आलमीन ने हुक्म दिता है चलो वंजना जो उसे पासे ये मेरा खलील नित मेरे कोल दोई मंगदा रहंदे औलाद दियां चलो वेंदी वारी मेरे प्यारे खलील नू पुत्र दी खबर भी नाल दित्ती वंजे पहले तो दसो मैं वच्छा तो ना कोवा ये सानू तेरा पता ही हजरा तू घर वच्छा को दे पे हो अल्लाह मसला जा समझाए जिंदा पैगंबर सामने मेहमान फरिश्ते इंसाना दी शकल बन के है बैठे लेकिन जिंदा पैगंबर आलिम उल गैब कोई नहीं फरिश्ते भी जींदे अंदर वच्छा जबा सीधा पी है उन्हों फरिश्ता वास्ते लेकिन मकान दी चार दीवारी दे दू जींदे फरिश्ता नू पता नहीं लगा मैं कुरान कुल पुछे फरिश्ते आले मुल गैब नहीं मैं कुरान कुल पुछे अंबिया ने मुसलाम आले मुल गैब नहीं बद कुरान ए तड़स आले मुल गैब कौन है कुरान में कुछ जवाब दिता है ए वीवा सी बारा खोनी बैठा आयत नंबर 65 सूरत फरमाया कुल ऐलान फरमा दे मेरे महबूब ला यालम मन फिस समावाती वल अर्ज ऐलान फरमा दे ओ नहीं इल्म रख दी ओ मखलूक जेरी आसमाना विचे ओ मखलूक जेरी जमीन विचे अल्लाह केरी शै दा इल्म नहीं रख दी अके आसमाना वाला को भी इल्म नहीं जमीन वाला को भी इल्म नहीं अल्लाह केरी शै दा पता नहीं फरमाया अल गईबा अल गईबा अल गईबा आसमान वाले भी गैब नहीं जान दे जमीन वाले भी गैब नहीं जान दे अल्लाह बस कौन जान दे आखे इल्लल्लाह मसला मुक ना गया जींदे फरिश्ते भी आले मुल गैब नहीं ते जींदे इंसान भी आले मुल गैब लोग मुंह दे मसले जाई बते और मसला समझ आ गया जेरा नूर दा बनाया होवे ओ खांदा पींदा कोई नहीं 18वां सिपारा सूरा दाना सूरतुल फरकान ये आयत नंबर 7 खोली बैठा देखो कुरान दे हवाले ना मैं कुरान सिर तेरा के वाग ना बैठा करेगा ख्याल करे वकालू माले हाजर रसूले يأكل الطعام ويمشي في الأسواق مکے والے آکھن لگے اساں تاں آمنا دلال نو سچا رسول نے منے دے کیوں نہیں وے منے دے مکے والے آکھن لگے اے کہ جیاں رسول ہے یا کولو تام جڑا روٹی کھاندا ہے ویمشی فی الاسواق تے بازاراں دے اندر ٹر پھر کے تے کاروبار کریندا ہے اے روٹی نہ کھاندا ہوندا بد سچا من گھنوا بازاراں وچ ٹردا پھردا کوئی نہ ہوندا بد سچا من گھنوا آپ دے دل وچ بڑا دکھ ہے बड़ा गम आए अल्लाह फरमाए महबूब में अल्लाह जवाब दे सा तुसा जवाब नहीं देना अल्लाह केरा जवाब आयत नंबर 20 सूरतुल फुरकान ते 18वां पारा फरमाया वमा अरसलना कबला का मिनल मुरसलीन इल्ला इन्नहुम लयाकुलून ताम वयमशून फिल अस्वाक मेरे महबूब असा तुहाडे तो पहले जितने भी रसूल भेजन सारे दे सारे रसूल रोटी भी खाने हन बाजारा भी जी तुरदे हन कारोबार भी करेंदे हन जे पिछले नबियां नू मनन ते तैयार हो मेरे महबूब दा इनकार क्यों पै करेंदे हो कुरान मसला जा समझाया अल्लाह ने सारे रसूल रोटी खावण आले पर का सच्चे ते जेड़ा नूर दा बणाया होवे ओ खांदा पींदा कोई नहीं मसला नूर बशर अल्लाह मुक ना गया हल हो गया मसला अच्छा
तुसा ते मैं जिरले खाना खावन लग दिए ते पर्दे बिस्मिल्लाह वाला बरका तिल्ला बिस्मिल्लाह अव्वल हुआ आखिरा बिस्मिल्लाह रहमान रहीम। कोई पुछे साडे कोल क्यों पढ़दे हो बिस्मिल्लाह जी? अल्लाह दे महबूब दी सुन्नत है। खा पी बावे ते आख दिए अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतअमना वसकाना वजअलना मिनल मुस्लिमीन। सानू खवावन वाला भी अल्लाह पिलवावन वाला भी अल्लाह ते सब तू वड्डी नेमत मुसलमाना दी चो बनावन वाला भी अल्लाह ते अल्हम्दुलिल्लाह। कोई पुछे क्यों आखदे अल्हम्दुलिल्लाह? असां जवाब देने अल्लाह दे महबूब दी सुन्नत ते आपने खादा पीता बिस्मिल्लाह पढ़ी ते सुन्नत बन गई। खा पी के अल्हम्दुलिल्लाह आखा ते सुन्नत बन गई। जे आप खावन पीवन तो पाक होंदे तां साडे वास्ते बिस्मिल्लाह वाली सुन्नत भी ना बनिया अल्हम्दुलिल्लाह वाली सुन्नत भी ना बनिया। ते जेड़ा खावे पीवे ओ नूर दा बना होया नहीं होंदा। जेड़ा नूर दा बना है ओ खांदा पीना नहीं। अल्लाह फरमांदे वामरा तो हू कायमा। बीबी सुन दी खलोती हजरत इब्राहिम दी अंदरों सामने आ गई। अल्लाह फरमांदे फजह कत हस पई सकत वजह। पता नहीं इथा के रिवाज है, सारे इलाके रिवाज है, इथा के रिवाज है, मैं करके लिखे सोता इथा के रिवाज है। तजर्बा है सही तुहानू है। अल्लाह फरमांदे फसकत वजह सामने आ गई। क्यों? जो फरिश्ता तो परदा नहीं होता। सामने आ गई फजा है कत हस पई आखन लगी हूं कुठा जो भी बच्चा हूं खवाना। हस पई उन्हें कहा अच्छा तू हसदी खलोती मजाक पई करे नी। फबशरना बेइसहाक वमिन वराइ इसहाक याकूब। अल्लाह अल्लाह जेले बीबी सामने आई अल्लाह करीम फरमे ने हस पई असों तू खुशबरी दीती। फरिश्ते आखन लगे बीबी सारा अल्लाह करीम तेनु पुत्र ने सी ते पुत्र दा नाम भी ना रखे। अल्लाह ने तेरे पुत्र दा नाम हजरत इसहाक आप तू आपे रग छोड़े। मां प्यो दी तमन्ना आउंदी है। वालदैन पड़े बैठे ना, मां प्यो दी तमन्ना आउंदी है कि मेरी औलाद जवान होवे, मैं अपने हत्थां नाल शादी करां, अपनी औलाद दी खुशी देखां। लेकिन देखदे हो बजुर्गो बहु सारे वालदैन दुनिया तो तुर वैने उन्हें कि अपनी जवान औलाद दी खुशी देखना नसीब नहीं थींदा हुंदा। फरिश्ते आखन लगे बीबी मां मिंवरा इसहाका याकूब। अल्लाह पुत्र इसहाक भी तेनू दे सी, ओ पुत्र वड्डा हो सी जवान हो सी अगे शादी करे सी ते बाद उसदा अगा पुत्र पैदा थी सी तुहाडा पोतरा भी पैदा थी सी ते पोतरे दा नाम ही नहीं रखना। अल्लाह तुहाडे पोतरे दा नाम हजरत याकूब आप तो आपे रग छोड़े। पुत्र दी खबरी नाल पोतरे दी सुभान अल्लाह सकत वजह। ए हाथ मार हैं मेरा पुत्र कालत हैरान हो के आखन लगी बीबी हैं या वैलता आले दो मेरा पुत्र पैदा उसी वाना जूज हालांकि मैं तबों बुढ़ियां वहागा बाली शैखा ते हजरत इब्राहिम ही बड़े ज़ईफ़ ते कमजोर इन इन हाजा ले शैयुन अजीब। ए ता बड़ी अजीब शै पे सुने देओ असा बुढ़िया दी औलाद। बीवी हैरान थई खलोती है ते हैरान हो के की दस सकत वजह। आ गए मर का अखे बीबी सारा मातम कीता हाई
کہ قرآن وچ ماتم دا ذکر تھیا پیا اساں جو ماتم منے نے ماتم قرآن ہی کتھوں آ گئے قرآن ہی تا صبر دا حکم ہے بشر الصابرین قرآن ہی تا صبر دا حکم ہے صبر کرن والا نو خوشخبری سناو میرے محبوب آخے نہیں بی بی سارا نہیں کیتا سگا تا واجہ یہ ہاتھ جو مارا یہ تا ماتم آئی نہ بی بی ماتم پئی کریں دی ائی کہ حیران تھئی کھلی ائی مار کا دسو تو صحیح ماتم پئی کریں دی ائی کہ حیران تھئی کھلی ائی خود جو اخدی پئی نہاوال شیون عجیب اے تا بڑی عجیب شے پے سنے دیو میں وی بڈھڑی تے خامد وی ضعیف توجہ جملے تے بھائیو سادے اسباب تا مک دین او فرشتیوں کے کھلوتے اخدے ہو ابو فرشتہ جواب نہیں تے کالو اتا جبین من امر اللہ اللہ دے فیصلے تو حیران تھئی کھلوتی بی بی ٹھیک ہے تو ادے اسباب تا مک دین پر تسا اسباب دے محتاج ہو تواڈا مالک تا اسباب دا محتاج تواڈیاں طاقتاں تا مک گئیاں پر اللہ دیاں طاقتاں تا نہیں مکیاں رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید اللہ دیا رحمتاں تے برکتاں من تواڈے تے اے نبی دی اہل بیت کیوں حیران تھئی کھلوتی تواکو تا اللہ دا فیصلہ سن کے حیران نہیں ہونا چاہیدا اللہ نے مسئلہ چ سمجھائے اہل بیت دا لفظ سب تو پہلے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی واسطے استعمال تھی ہے فرشتوں دی زبان وچوں قرآن چا سمجھا ہے اہل بیت سب تو پہلے نبی دی بیوی ہوندی ہے مارکہ سن دے پے ہو حضرت حسن حضرت حسین بی بی فاطمہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو اے سارے آپ دی اہل بیت ہن لیکن اے آپ دی دعا دی وجہ تو اہل بیت ہن سب تو پہلے اہل بیت نبی دی بیویاں ہونیاں بارواں سپارہ جڑے ویلے پڑھو حضرت ابراہیم دی بیوی دے بارے لفظ ہے پین اہل البیت تے باوی سپارہ پڑھو اتھا آمنہ دے لال دی بیویاں دے بارے اہل بیت دے لفظ ہے پین اے میرے سامنے باوی سپارہ سورۃ النام سورۃ الاحزاب فرمایا یا نساء النبی اے نبی دی بیویو لستن کہادین النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اے نبی دی بیویو کائنات دی کوئی ہک عورت بھی تواڈی شان دا مقابلہ نہیں کر سکدی لیکن شرطی نے اللہ دا در دل دے اندر رکھے گناہاں تو بچ دی روے آپ دی نافرمانی تو بچ دی روے تے خیال کرے کہ نال گل کرنی پے ونجے غیر محرم نال مٹھی مٹھی گل نہیں کرنی ہو سکدا متاں دے دل وچ برا خیال پیدا ہو ونجے شریعت دے مطابق جواب دیو کوئی دروازے تے آپ دا پچھن آئے اونوں آکھو آپ کوئی موجود نہیں فلانے ٹائم والا وی جی آپ نال کمی شریعت دے مطابق جواب دیو فرمایا وا کرنا فی بیوت کنا اپنے گھراں دے اندر نبی دی بیوی او رہو تے پہلا جڑا جہلیہ تل ہار سنگھار ہوندا ہے او ہار سنگھار کنی نہیں نکھاونا وا کم نصلا وا تین زکا وا تین اللہ و رسولا نماز ہی قائم کیتی رکھو زکات دتی رکھو اللہ رسول دی فرما برداری کیتی رکھو فرمایا انما یرید اللہ لیذہب عنکم رجسا اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دی مرضی اے میرے محبوب دی اہل بیت کہ ہر قسم دی پلیتی تواڈے تو دور کیتی رکھے تانو خوب پاک صاف کر کے رکھے اے جڑے آیت نازل ہوئی آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی حضرت حسن حضرت حسین بی بی فاطمہ نو بلائے تے چادر اتے جا پئیے تے دعا پہ کرے من اللہ انہاں نو میرے اہل بیت دے اندر داخل چا فرما بی بی ام سلمہ عرض کرن لگی حضرت میں وی چادر تلے آوناں آپ نے فرمایا انت علی خیر تو چادر تلے نہ میں دعا کرن لگا انہاں واسطے اہل بیت ہون دی تے تو تا پہلے اہل بیت دے اندر شامل ہے
ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਦੁਆ ਕਰਨ ਦੀ ਲੋੜ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਭਾਈ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਬੈਠੇ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਅੰਦਰ ਛੱਡਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਾਡੇ ਸਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਬਾਹਰੋਂ ਸਨ, ਬੀਬੀ ਉਮੇ ਸਲਮਾ ਤੂੰ ਚਾਦਰ ਤੱਲੇ ਨਾ, ਕਿਉਂਕਿ ਤੂੰ ਤਾਂ ਹਲੇ ਬੈਂਤ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਤੂੰ ਦਾਖਿਲ ਹੈ। ਮੈਂ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨ ਲੱਗਾ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਲੇ ਬੈਂਤ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਿਲ ਚਾ ਕਰ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਲੇ ਬੈਂਤ آپ دی بیویاں، بی بی خدیجہ، بی بی عائشہ، بی بی حفصہ، بی بی سودا، ام سلمہ، ام حبیبہ، بی بی جویریہ، ماریا، جتنی آپ دیاں بیویاں ہن سب تو پہلے اہل بیت ہن۔ بس آپ صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں وی، حضرت علی وی، حضرت حسن وی، حضرت حسین وی، اے آپ دی دعا دی وجہ تو اہل بیت ہن۔ سب تو پہلے اہل بیت آپ دی بیویاں۔ خیر پتر دی خبر وی مل گئی، پوترے دی وی مل گئی۔ اللہ کریم فرمائے فلما ذهب عن ابراہیم الروع وجاءته البشرى یجادلنا فی قوم لوط۔ حضرت ابراہیم دا ڈر ختم تھی گیا ہے کہ اے دشمن نہیں، اے تا مہمان فرشتے نے پتر تے پوترے دی خوشخبری دیوانے۔ جیر ویلے خوشخبری دی پہنچ گئی، اللہ کریم فرمے دے ہن میں اللہ نال جھیڑے لا کھلوتا۔ اللہ نال کون جھیڑے لا سکدا ہے؟ اے عرب والاں دی یاداں تے جیڑی گل بار بار کیتی ونجے اونوں جدال نال تعبیر کرے مومن۔ اتنی منت کیتی، اتنی عاجزی کیتی، اتنی دفارد کیتی، دیکھن والے نوں معلوم ہوندا جی جھیڑے لئی کھلوتا ہوں اللہ نال۔ اللہ حضرت لوط دی قوم نوں معاف چا کر، مہلت چا دے، کچھ ٹائم چا دے۔ اللہ اللہ کریم فرمے نے کیوں بار بار منت کرے بھائی مدا خلیل، ان ابراہیم لحلیم اباہ منیب۔ حضرت ابراہیم جلدی بدلے گھن والا بندہ کوئی نہیں، دل دا بڑا نرم ہے تے بار بار میں اللہ دے دربار رجوع تے عزیاں کرن والا ہے۔ حضرت ابراہیم دا دل نہیں کرے دا جو میرے بھدری جی حضرت لوط دی قوم جلدی تباہ تھی ونجے۔ اللہ بولا چڑے معاف چا کر، میں من نتیا کرے نا۔ اللہ جواب دیتا یا ابراہیم آریزان حاضا، اے میرے خلیل اس دعا نو ایدا کر، اے اسا کوئی نہیں مننی، نہیں قبول کرنی۔ کیوں؟ انہو قد جا مورو ربک، تیرے پروردگار دا فیصلہ آ چکے ہے۔ و انہم آتیہم عذاب غیر مردود، انہا کل عذاب آسیا، اے نیا عذاب جنا پچھو دے کوئی نہیں ولنا۔ تے واقعی قوم لوط دے ہوتے عذاب آیا جنی نا فرمانی حضرت لوط علیہ السلام دی۔ حضرت ابراہیم عرض بھی کرے دے رہے پر اللہ کریم کل غلم سجے نہیں۔ پہلے لفظ میرے یاد ہیں نا، شیطان کیڑی پٹی پڑھائی ہوئی انسان نو گمراہ کرن دی، کہ بادشاہ اے آپ نہیں کر سکدے، چلو کروا چھوڑے نہیں من اللہ کریم تو۔ اللہ فرمائے نہیں نہیں، جے کوئی میرے کل کرواون والا ہوندا تا حضرت ابراہیم عذاب نہ تو ہٹوا دینے۔ نا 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 نا، میں اللہ کریم اللہ سمد، بے نیازا میرے تو کوئی بھی کم کروا سکدا نہیں۔ فعال لما یرید، جیوے میں اللہ دی اپنی مرضی آوے، جیوے ارادہ ہوئے اللہ اوے کریں داؤں دے۔ خدا سائیں جے پکڑے چھوڑا کوئی نہیں سکدا، خدا سائیں جے پکڑے چھوڑا کوئی نہیں سکدا، اتھاں چپوں دی جاہے اللہ کوئی نہیں سکدا۔ زندگی باقی، ملاقات باقی، بسم اللہ کر چھوڑی سے اللہ قبول کرے۔ ماریاں شیخ کی تمام قسطیں خریدنے اور بھروانے کے لیے کمری میئر سینٹر ماریا ڈامیا علی کو یاد رکھیے۔ شکریہ شکریہ۔